سنیوں بابا بارشاں دا چار یار رسول دے چار گاہ تسبے ایک تھی ایک جو رندڑے نے ابو بکر عمر عثمان حیدر ابو اپنی گلی سوہندڑے شخصی نویسی یہ سچا سید دیا بولتا ہے جنو شخصی نویسی مجھے جاتا او دلو حضور دے کندڑے دے وارث شامیاں مدد چار یار دیجئے رب رکھ لئی پھر